یار نا چاچا لیاقت نہیں نظر آ رہیا، بھائی کدھر گیا؟ اج بیر کھانے آں یار، دیکھ لواں چنگی طرح۔ یار نا میں بیر کھاں، بیر اتے لگے نیں یار۔ وٹا پھڑ لینا، چاچا لیاقت تے نہیں بیر منہ دا پیا۔ عمر ساری۔ عمر ساری۔ Oh, no, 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 no. چاچے لیاقت دے بیر کھان دا مزہ ہی کچھ ہور ہے۔ اگے وی کھاندے رہے، کدی پھڑ کے پریچے نہیں دے۔ کی ہویا چاچا جی، کی ہویا؟ بیر سارے توں جھاڑ دتے نیں۔ یار چاچا، میں اک دو دفعہ ہی آیا جی۔ اک دو دفعہ آیا، کیوں؟ یار نا چاچا، معافی دے دے یار۔ معافی نہیں ہو۔ آہندا یار توں آپدے بیر رکھ لا۔ نا، نا، نا یار، توں آپدے بیر رکھ لا۔ سارے جھاڑ دتے نیں بیر۔ یار، توں آپدے بیر لے لا، 10 بیر لے۔ نہیں آ بیر۔ چل آ بیر لے لو چاچا جی۔ میں تو سارے تھلے بیر ڈے کوئی بچے نوں ماری جانا ہے۔ آ سارے بیر جھاڑ دتے نیں۔ او یار، میں اک دو دفعہ آیا، چاچے نوں میں بیر دے دتے نیں واپس۔ یار، توں وی تے نا ویکھ لیا کر۔ مار مار کے ویکھ کنے نیں، میں دن رات۔ نا یار، انج نہ کریا کر۔ چلو ٹھیک ہو گیا۔ بچہ ہیگا۔ چل نکل جا، نکل جا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک۔ ٹھیک ہے، نہیں آیا تھا۔ آ جا، بہہ جا یار، بہہ جا، بچے نہ ماریا کر۔ نہیں ماریا، کوئی گل نہیں، مار مار کے سارے جھاڑ دتے۔ اللہ برکت پاؤندا ہے، بچے کھان نا تے رزق گھٹدا نہیں ہوندا۔ ہن گل ایہہ ہے، توں میرے نال رہنا، میں نا بیر لینا۔ توں میرے نال گل کرنی، جیویں میں کرنی، اوویں کرنی۔ ایہہ مسئلے کی گل کرنی؟ بیر بور لین آ جاندے نیں بندے۔ اچھا۔ بیر کیویں دے نیں، اوہناں نوں ایہہ نہیں آکھنا کہ ہونے نیں بیر، اوہناں نوں کہنا بڑے مٹھے نیں، بڑے چنگے بیر نیں۔ ٹھیک ہے؟ صحیح۔ ہاں۔ او توں ٹینشن نہ لے، آپاں پورا مٹھا پا دیاں گے۔ بس۔ اس گلوں نا بے فکرا ہو جا توں۔ ہاں۔ آپاں ایتھے روئی۔ مارکیٹ کنے دناں تک جان لگدا ہے؟ بس جانا ہے، بیر تیار ہے۔ بیر تیار ہے اپنا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بھا جی، کی حال ہے؟ ٹھیک ہے جی۔ اور جی چل صاحب؟ آ بھا جی، بیر ہیگے نیں؟ وادھو بیر، کیوں نہیں ہیگے؟ آ بھا جی، 20 کو دے بیر تے دے آئیے۔ 20 دے بیر؟ ہاں جی۔ میں دینا پیسے، رہن دے توں۔ کل یار۔ 20 دے لینے نیں؟ ہاں، 20 دے، 20 دے۔ لو جی۔ لے۔ آ لیاقتا۔ ہاں جی۔ آ جیہڑے تیرے بیر نیں یار، ایہہ تے گل گھٹ رہے نیں۔ تے 20 نے گل ہی گھٹنا، ہور تیرے لتاں گھٹن۔ کل جیہڑا یار ساڈا منڈا تیرے کول گیا سی بیر، اوہ تاں یار لتاں گھٹدے سی۔ اوہ 1000 روپے کلو نیں، ایہناں روپے 20 دتے۔ جا کے لتاں گھٹدا رہیا ای۔ آ تے ایہناں 20 روپے دتے نیں، فیر 20 دا ایہو کچھ ہی آنا۔ 20 دے اوہ 1000 والے لتاں گھٹدے نیں۔ پچھ لے اینوں، لے لینے آں۔ 1000 روپے کلو لتاں گھٹدے نیں۔ اوہ کی کردے نیں؟ اوہ جدوں کھاؤ گے، تینوں کمال وکھان گے۔ اوہناں دا کی ریٹ ہے؟ 1000 دا کلو ملے گا اوہ۔ بڑا مہنگا ہونا یار۔ چیک کرا ذرا ایہناں نوں۔ میں لے کے آنا، ہنے لے کے آیا۔ دو بیر چیک کرا ایہناں نوں۔ ساڈے ہور بیریاں ہیگیاں نیں۔ اچھا۔ اوہ بڑے کمال دے بیر نیں، 1000 روپے کلو۔ لے اوہناں نوں بیر دئیے۔ لے آ کھا کے ویکھو بیر، ایہناں دی کمال ویکھو تسی۔ ایہدی گٹک وی موٹی آ۔ ہوندی ہیگی کونی سی۔ اوئے۔ لتاں کیویں نپیندیاں پئیاں نیں لتاں۔ آہو، مٹھا بھریندیاں پئیاں نیں۔ ایہناں نوں ہن پتہ چل جائے گا۔ ہاں۔ آہو یار، بڑا مزہ آ رہیا۔ اوئے آپاں انج کریے۔ ہاں جی۔ اوئے ابے واسطے وی دو کو لے جائیے۔ ہاں جی۔ اک واری 100 روپیہ دینے آں۔ ہاں جی۔ تے دے کے تے ایہناں نوں کہنے آں، سانوں دو کو بیر دے دیو تے ابے نوں جا کے کھوانے آں۔ ہاں جی۔ تے ابے نوں کھواواں گے، اپنی وی جان چھٹ جائے گی۔ روز دیہاڑی، روز دیہاڑی آپاں کہی نا، ایدھر آؤ یار کٹو، ایدھر آؤ یار کٹو۔ ہاں جی۔ جان چھڑی جائے گی۔ ٹھیک ہو گئی، لے جانے آں۔ بھا لیاقتا۔ ہاں جی۔ یار تسیں او اسیں روز روز بیر لجانے نیں۔ ہاں۔ تے تسیں بیری نہیں ویچنی؟ بیری یار اسیں نہیں ویچنی۔ ویچ لو یار، پیسے کہو کنے لینے جے، بولو۔ ہاں۔ منٹ مارو منٹ۔ یار صلاح تاں کر لئیو۔ چلو کرو، چھیتی کرو۔ ایہناں نوں بیر چنگے لگے نیں، ایہناں نوں 5 لکھ روپے دی بیری ویچ دینے آپاں۔ ہاں۔ لے وی روپیہ 5 لکھ جے۔ 5 لکھ؟ ہاں۔ اے میری گندی لعنت کدھر گئی؟ آ غفور دے ڈیڈی، میریاں لتاں درد کردیاں پتر، ارے آؤ۔ ہاں جی۔ ہاں جی۔ ہاں جی بھائی، کی ہویا؟ پتر، لعنت پے جاوے، ایتھے بہو، لتاں درد کردیاں، لتاں گھٹو۔ آئے، ٹھنڈ وی لگدی پئی۔ اوئے ہوئے۔ اے ماری۔ پتر۔ ہاں جی۔ کتھوں آئے ہو؟ ایتھوں ہی آئے آپاں۔ غفوریا۔ ہاں ڈیڈی۔ آ گل سن اوئے۔ ہاں جی۔ اوہ جیہڑے آپاں بیر کھا کے آئے سی، ہاں۔ جیہڑے لتاں گھٹدے سن، ہاں۔ اوہ آپاں ابے نال کریے گل۔ ہاں جی۔ تے بیری دا سودا کر کے پیسے جیہڑے نیں نا ابے کول لئیے۔ ٹھیک ہے، تے ابے نوں بیر لیا کے کھوائیے۔ ہاں جی۔ ہاں جی۔ اے آپاں وی روز روز جیہڑیاں لتاں گھٹنے اتھوں۔ جان چھڑی جائے۔ چل ٹھیک ہے۔ کیہڑا سو بھئی بیر لیا دئیے۔ ہاں، میں کرنا گل۔ کر گل۔ ابا۔ پتر۔ او بیری اک ویکھی اے یار۔ ہاں۔ پر اوہدے بیر کمال دے بیر نیں۔ ہاں۔ اوہ کھا لئیے نا تے انج ہوندا جیویں لتاں گھٹیندیاں نیں۔ ہاں؟ مٹھیاں بھریندیاں۔ مٹھیاں بھریندیاں نیں۔ ایہہ گل گھٹ والے بیر تاں سنے سن۔ ایہہ مٹھیاں گھٹیاں تے لتاں گھٹیاں والے بیر کیہڑے آ گئے نیں؟ ایہہ نویں بیری آئی اے ہن۔ تسیں پتر کتے مینوں چونا تاں نہیں لاؤ جے؟ اوئے ابا جان دے یار، کیسی گل کر رہے آ؟ اجے تیرا پتر آ، پیو نوں چونا لاؤنا اے۔ کوئی چونا لا سکنے آں تینوں؟ پتر، فیر مینوں لیا کے دیو، میں تاں تندرست ہاں، میں تاں ایتھوں چک کے لے جاواں گا منجے۔ ابا، فیر اس طرح اے، اوہ بیری دا 5 لکھ روپیہ منگدے پئے نیں۔ آئے، 5 لکھ دیاں گا؟ واقعی 5 لکھ منگدے نیں؟ ہاں جی۔ ویکھیں پتر، پیسے بڑے گھٹ گئے نیں میرے کول ہن۔ او نہیں ابا، سکون وی تے ہو جائے گا نا تینوں فیر کھائیں گا تے۔ ہاں، 5 لکھ اکو ہی ہیگا جی میرے کول ہن، میں دین لگا جی۔ آہ پوری دتی او 5 لکھ دی۔ تے لیا کے مینوں دیو فیر۔ اچھا ابا، جانے آں اسیں تینوں۔ تسیں آرام کرو، اسیں لیا کے دینے آں۔ آیا وا غفوریا، آیا، چلیے دوا دو، کرو وی نہ نکل جان۔ کون؟ چل چل۔ اے پھڑ 5 لکھ روپیہ، بیری دے دیو سانوں، بس گل ختم۔ چل، بیری تہاڈی ہو گئی، آپاں چلیے ہن۔ نہ روز دیہاڑی آواں تے نہ بیر جاواں۔ ہاں، اکو واری کر لو۔ پورے، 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 پورے۔ گن لو، گن لو۔ اور نوٹ تے ٹھیک نیں نا؟ نوٹ پنج پنج۔ چیک کر لو، چیک کر لو۔ نوٹ نیں پورے۔ پوری کاپی اے یار 5 لکھ دی۔ چلو آ جاؤ یار۔ چلو ٹھیک اے، اوکے۔ نوٹ غلط تاں نہیں ہیگے وچ؟ نہیں، نہیں بھائی، اوکے نیں۔ پکی تسلی اے نا؟ تسلی، تسلی۔ آ بیراں دی وی تسیں تسلی کیتی اے فیر۔ ٹھیک اے۔ ہاں بھئی، ہن ٹھیک ہو گیا؟ ٹھیک اے، ٹھیک اے۔ فکر لتھا۔ ہاں۔ چلو۔ چلیے ہن آپاں وی۔ آؤ۔ 5000 یار، میں سارا تاں مٹھا میں پائی گیا تے تینوں 5000۔ چلو ٹھیک اے، میں اوہناں دے ابے نوں دساں گا فیر، ایہہ کیہڑی گل اے؟ چل یار، چل، ڈیڈی۔ ہاں جی۔ ہن تے بیری اپنی ہو گئی، ٹینشن ختم۔ چل توڑ فیر ابے واسطے بیر۔ یار بچہ وچارا لا لئیے۔ او نہیں، نہیں، توں رہن دے، میں توڑ لینا۔ نہیں، میرا وی ہتھ اپڑ گیا وا۔ اوکھا سوکھا ہو لے فیر۔ ہاں، ٹھیک اے۔ کہ تھلے اٹاں رکھ دیاں؟ نہیں، نہیں، ایویں لا لاں گے آپاں۔ میں نا ودھ ہو گیا، سویرے فیر لے جاں گے ودھ۔ آ جا۔ چل، آ تھلے ویکھ کڈا سوہنا بیر ڈگیا پیا۔ تے چک لے۔ چک لیا چولا۔ مینوں پتہ اے، اولاد تے میری اے نا۔ میں ایہناں نال بڑا اچھے طریقے نال ورتاں گا، ایہناں نوں آ لین دے اک واری۔ چل ٹیڈی، منٹ مار، ابے نوں کھوائیے، جان چھڈائیے اپنی۔ اوئے ابا اے۔ اوئے آ گیا پتر۔ اوئے ابا اے، اٹھ اوئے ابا۔ اوئے ابے نوں ہتھ پا یار۔ میری نافرمان اولاد تاں نہیں جے؟ ہاں، پھڑ دے۔ ابا کھا کے ویکھ۔ تیریاں لتاں نہ گھٹن تے فیر آکھیں۔ پتر بیر، ایہہ گھٹن گھٹن والے نہیں، ایہہ گل گھٹو بیر نیں۔ تھلے اترو۔ پتر۔ ہاں جی۔ ایہہ بیر پیر گھٹو، لتاں گھٹو نہیں، ایہہ تے گل گھٹو بیر نیں۔ اٹھو۔ او نہیں۔ تھلے اترو۔ اک منٹ ابا، اک منٹ، اسیں اوتھے کھا کے چیک کیتے نیں یار۔ سالی گندی اولاد نا مزہ سواد۔ اٹھو، تھلے اترو، کن پھڑو تے۔ او ٹیڈی، واقعی یار۔ اٹھو۔ کن پھڑو تے۔ خانہ خراب ہووے، ایڈی گندی اولاد جمی۔ کن پھڑ دے لتاں جوڑ کے۔ تسیں پیو نوں مارن دے چکراں چ تلے ہوئے او۔ او تہاڈا خانہ خراب ہووے۔